جہان اندر اللہ نے نظام بنائے، اینا نظامہ دے اندر اللہ نے کو قانون بنائے، ضابطے بنائے، اور ان قانون نو فالو کرنا ضروری ہے اتھوں دے رہن والے نو. جس طریقے نال میں ایک مثال دے کے بات سمجھاواں، ابتدا اندر کوئی بندہ ملک پاکستان دے اندر رہندیا ہویا اللہ نہ کرے کسی نو قتل کر بیندا ہے، او دا مقدمہ عدالت اندر لگ چلے گا، قاضی دی عدالت اندر، اور تحقیق اور ریسرچ ہون تو بعد قاضی فیصلہ سنائے گا، جج فیصلہ سنائے گا کہ جناب نو فلاں دن اتنے بجے پھانسی تے لٹکا دیتا جائے گا. ہن اے بندہ کہے جن جڑا قاتل اے کہے جج نو کہ جج صاحب مینوں تے پتہ ہی نہیں سی کہ قتل دی سزا قتل ہے، مینوں تے علم ہی نہیں سی، تے چھٹ جائے گا. ہاں جی، وہ جج انہوں رہا کر دے گا، آکھے گا تے لا علم سے. بندہ کہندے نے سانو تے علم ہی کوئی نہیں گا، علم ہی کوئی نہیں، پاکستان چ رہندیا ہویا پاکستان دا قانون یاد کرنا ہوئے گا. قاضی الخضا، ہاں جی، جج صاحب کہیں گے کہ بھائی آپ کو اس بات کا علم نہیں نا، جب تختہ دار پہ قتل کے بدلے آپ کو قتل کیا جائے گا، تختہ دار پہ پھانسی کی سزا دی جائے گی، لٹکایا جائے گا، اس وقت تیرے جیسے لا علم لاکھوں کروڑوں لوگوں کو اس قانون کا پتہ چل جائے گا، یاد ہو جائے گا. قانون یعنی اللہ دی حکومت اندر رہ کے، اللہ دی سلطنت اندر رہ کے رب نے جڑے قانون بنائے ہوئے نے ان قوانین نو فالو کرنا بہت ضروری ہے. اوتھے اے نہیں گل بننی کہ اللہ سانو دی پتہ ہی نہیں سی، اے تے مولویاں نو پتہ سی، اے تے فلاں نو پتہ سی، اے تے مفتی صاحب آن جان دے سن. نہیں نہیں، سانو تے علم ہی نہیں سی اس گل دا. یہ گل کہہ کے چھٹ سکتا بندہ؟ کدی بھی چھٹکارا نہیں ہوئے گا. اس واسطے اج دنیا جڑی دنیا اللہ نے بنائی ہے نا، دنیا دی حقیقت دے بارے دے اندر کچھ جناب چیزاں یاد کر لئیے، سبق سنائیے اللہ دے فضل نال. اللہ نے فرمایا قرآن پاک اندر، فرمایا جی قد افلح، پکی گل اللہ انج بھی کہہ دیندا، افلح، کامیاب ہوا، من تزکا، جس بندے نے طہارت اختیار کی تھی، پاکیزگی اختیار کی تھی، اللہ سونے آسی تے تامی من لینا سی، تیری رب سونے آن گل تیری، اے کلام تیرا ہے، قد نامی استعمال کر دے ہوں تامی من لینا سی، لیکن اللہ نے گل نو بڑا ہی یعنی پکیاں کرن واسطے، گل دی ویلیو اور اہمیت بنان واسطے قد استعمال فرمایا. اللہ فرمایا قد افلاح، پکی بات ہے، تحقیق شدہ بات ہے، یعنی ریسرچ نال پرکھی ہوئی بات ہے کہ بندہ وہ کامیاب ہوا. قد افلاح، گل پکی ہے، تحقیق، وہ کامیاب ہوا کون؟ من تزکا. فرمایا جڑا بندہ طہارت اختیار کر گیا، یہ دے تو طہارت، تیری جسمانی طہارت بھی مراد ہے، تیرے کپڑیاں دی لباس دی طہارت بھی مراد ہے، تیرے دماغ دی طہارت بھی مراد ہے، اور دل دی اندر دی طہارت بھی، یعنی دل دی طہارت اور اے دماغ دی طہارت اور اے پیٹ دی طہارت اور اے، یعنی تیرے ذہن اندر، تیرے دماغ اندر، یعنی پاکیزگی دے علاوہ کوئی چیز نہ ہوئے، اور تیرے دل اندر طہارت دی طہارت ہوئے، یعنی اندر عقیدہ ایمان تیرا، یعنی شرک دی بلیدگی تو، رسومات اور بدعت دی بلیدگی تو پاک ہونا چاہیے. یعنی طہارت تو مراد شرک دی بلیدگی تو پاک ہے جی، تیرا سینہ، تیرا اندر، جنیج کے تو بدعات دی پلیدگی تو می پاک، رسومات دی پلیدگی تو می پاک، اور تیرا پیٹ حرام دے لکمے تو پاک. یعنی پاکیزگی دے تو مراد ہے، ہر قسم دی پاکیزگی مراد ہے. سونے آ تیرا رزق حلال ہونا چاہیے. فرمایا قد افلاح، فرمایا کامیاب ہو گیا وہ بندہ ہے جی جناب، کیڑا؟ من تزکا،
جڑا بندہ فرمایا طہارت اختیار کر گیا ایک اور گل کراں محسوس نہ کریا جے سنیا میرے تواڈے دے اندر بہت زیادہ کمی آ گئیاں تیرا سینہ حسد تو غیبت تو چگلی تو پاک ہونا چاہیدا ہے حسد والے ساڑ تو سینہ پاک ہونا چاہیدا ہے اے گل بالکل پیٹنٹ بات ہے اور پکی بات ہے ہے جی اور میں حتمی طور تے حلف بھی اٹھا سکنا کہ دے اندر کوئی شک نہیں کہ جس بندے دے سینے وچ حسد اور ساڑ ہوئے گا اپنے کسے بھرا دی یعنی عزت نو ویکھ کے برداشت نہیں کر سکدا سڑدا پٹدا رہندا ہے جگہ جگہ تے اودیاں غیبتاں جگہ جگہ تے چگلیاں جگہ جگہ تے انسلٹ کردا ہے ہاں جی ایہو جے ہاں جی حسد دے بھرے ہوئے سینے والے نو پاک تے صاف جنت نہیں مل سکدی افلاح دے وچ نہیں آئے گا کامیاب ہو گیا وہ بندہ ہاں جی وہ کامیاب بندیا چ نہیں آئے گا ناکام ہو گیا سارا کچھ وہ روزی حلال ہے وہ عقیدہ توحید والا ہے بدتاں تو بچیا ہویا رسومات تو بچیا ہویا حج بھی کرتا ہے نمازاں بھی پڑھتا ہے تہجد گزار ہے لیکن یاد رکھو اتنا بڑا گناہ ہے حسد اور ساڑ حسد کرنے والے دیاں نیکیاں حسد انج جلا کے راک کر دیندا ہے جویں سکیاں لکڑاں نوں اگ جلا کے راک کر دیندی ہے نیکیاں رہندیاں ہی نہیں ہوندیاں زیرو زیرو بیلنس رہے گا ہاں اے گل یاد رکھو قد افلاحا بس ایویں نہیں کہ پڑھ کے گزر جانا سن کے گزر جانا یہ تے معنی اور مفہوم نو نہ سمجھنا یہ بات نہیں ادھر ویکھو اللہ کریم نے فرمایا قد افلاحا کامیاب ہوا وہ بندہ من تزکا فرمایا جس بندے نے طہارت اختیار کیتی او بندہ کامیاب ہو گیا اگلی بات سن ذرا ایمان تیرا تازہ ہوئے فرمایا وذکر اسم ربہ اور اپنے اللہ دے نام دا ذکر کردا رہا ٹھیک ہے ایک تے طہارت تو بعد ذکر ہی ہے نا طہارت تو بعد بندہ وضو کردا ہے ٹھیک ہے نا طہارت ہو گئی وضو کرن نال اس تو بعد باقی ساریاں طہارتاں دے اندر شامل جس طرح سن چکے ہو فرمایا اے دے بعد اللہ دے نام دا ذکر کردا رہا اسم کہندے نے نام نو ذکر ذکر کردا رہا وا ذکر اسم ربہ اپنے اللہ دے نام دا او ذکر کیے اس آیت اندر اللہ کریم نے فرمایا فصلا بس نماز پڑھدا رہا تفسیری ہے فا رجڑی آئی نماز تے ذکر سونے کئی بندے کہندے نے ذکر ہو گیا جی ذکر والی شبے ہیں جی شبے ذکر منائی جا رہی ہے جی ذکر دی رات منائی جا رہی اور رات ایک ہوندی ہے ذکر دی جڑی منائی ہوتی ہے اور ذکر تیری زبان ہر وقت اللہ دے ذکر اندر رتب اللسان روے ہر ویلے اللہ دا ذکر اللہ دے ذکر چلدی روے کیوں جی ذکر ہے اور کسے ڈگے ٹٹھے بندے نو اٹھا کے کھڑا کر دینا کسے مصیبت زدہ دے کام آ جانا یہ بھی اللہ دا ذکر ہے یہ بھی عبادت ہے ہاں ہاں اللہ دی یاد ہے اللہ دا ڈر ہے او دے دل اندر تے پھر یہ تے انسانیت او دے موجود ہے کیوں جی انسانیت دا بھلا کردا ہے رفاع عامہ دے کم کردا ہے اللہ اکبر اللہ اس واسطے اللہ کریم نے فرمایا وا ذکر اسم ربہ اپنے اللہ دے نام دا ذکر کردا رہا ماشاءاللہ اہلن سہلن مرحبا جی و ذکر اسم ربہ فصلا اپنے اللہ دے نام دا ذکر کردا رہا او ذکر کیے بس نماز پڑھدا رہا کئی بندے کہندے نے او جی نماز قائم کرن دا حکم ہے تے قائم دل دی ہوندی ہے کہ کیتی ہوئی ہے مولانا شیخ سعید الفت رحمت اللہ علیہ فیصلہ آباد دا نام جنہ دے نام تو نکلیا مولانا محمد رفیق مدن پوری رحمت اللہ علیہ مولانا محمد صدیق شیخ الحدیث رحمت اللہ علیہ بڑے بڑے علامہ قسم دے لوگ مولانا محمد اسحاق شیخ الحدیث چیمہ رحمت اللہ علیہ بڑے بڑے لوگ ماشاءاللہ اتھے پیدا ہوئے تے شیخ سعید الفت رحمت اللہ علیہ کاروباری بندہ ہو کے
تے انہاں نوں اشعار شعراں شعر و شاعری دا شوق سی جناب وہ لکھدے سن لکھدے ایک وقت آیا ہے جی جناب انہاں نوں سٹیج تے موقع ملیا تے داڑھی بالکل منی اے مندر گلی دکان ہوندی سی انہاں دی کپڑے دی دکان تے داڑھی منی ہوئی تے انہاں دا کلام بڑا مؤثر سی کسے عالم دین نے مشورہ دتا کہ یار تھوڑی جی داڑھی بھی رکھ لے تاکہ سٹیج تے ساڈے سٹیج تے عام بندے نوں آن واسطے بہت پرابلم نے دوسرا تے جتھے مرضی جہو جا مرضی ہوئے ٹرے پھردے نے لیکن ایتھے آن واسطے ہے جی اپنا وضع قطع ہر لحاظ نال اندروں باہروں بندہ ٹھیک 100% درست ہوئے نا اس مسلک دے اندر انہوں مسیح مر کے کوئی 95% لوگ صحیح سمجھن گے ہے جی پورے 95% نہیں 95% غلط سمجھن گے تے 5% صرف انہوں درو سمجھن گے اے میں گل کرنا چاہندا سا جی تے باقی 95% اودیاں برائیاں ہی برائیاں کڈ دین گے ساڈا وہ مسئلہ کہ تے جڑا بندہ ہووے ہی 100% آؤٹ 100% غلط او دا ایتھے کیتا دو چار دن ڈگ ڈگی بجا دے گا تے بس اس تو بعد ختم ہے او دا نام و نشان ہی مٹ جائے گا اے تے صحیح 100% صحیح بندے نوں ہے جی 95% غلط مندے نے اور 5% صحیح مر کے مندے نے بس اے انہاں کے صاحب میں او کہن لگے اچھا یہ گل ایتھے سٹیج دے اوتے کہن لگے ہاں ہے داڑھی رکھ لی انہاں نے تے کیا بات ہے او فرماندے ہوندے سن اے لوگ جڑے ایویں حکا کڑکائی جانا بیٹھے رہنا اور اپنا جناب ہے جی مچھاں مچھاں رکھیاں ہونیاں داڑھی چٹم کیتی ہونی تے سارا جناب اگے جی سرکاراں پہنچیاں ہوئیاں نے ہاں جی فرماندے ہوندے سن پہنچیاں سرکاراں نہیں اگے جی نماز اگے بنا پڑھے ہو ساڈی پڑھی پڑھائی ہے تے شیخ سعید الفر فرماندے ہوندے سن روٹی بنا کھادیوں کیوں نہیں کھادی کھدائی ہے اس نے تو 5-7 ڈونگے پیڑ کے ناشتہ بھی نہیں ہوندا تے ہن ایتھے آن کے جڑے نماز دی واری آپ دے ساڈی دل دی پڑی ہوئی ہے اگے جی قائم کرنا دل دی با او میرے پیارے ویر اگے جی پڑھن دا قرآن وچ تذکرہ ہی نہیں ذکر ہی نہیں تے فصلہ دا کی مطلب ہے سلو کما رہے تو منہ نہیں اسلی آپ نے بخاری شریف دی دی صاحب نے فرمایا نماز اویں پڑھو جی میں مینوں پڑھ دیا ہوا ویکھے کیوں جی تے پڑھن دا حکم ہے قرآن چ بھی حکم ہے فصلہ اور فصلی لی ربی کا وانہر سورت کوثر اندر اتھے بھی پڑھن دا کہ جی پڑھن دا تو ذکر ہی نہیں قائم کرن دا تے قائم دل دی ہوندی ہے کیسے تماشے لائے نا لوگاں نے اللہ دی پناہ جی میرے پیارے ویر ایدر ویکھنا وذکر اسم ربہ فصلی فرمایا اپنے اللہ دے نام دا ذکر کرتا رہا او کی اے نماز پڑھتا رہا سن لو فیصل آبادیو سب تو وڈا ذکر نماز وڈا ذکر نماز ہاں ہوئے ذکر ذکر شامل نہیں نا وڈا ذکر نماز ہے ادھر ویکھنا ہن جی 21ویں پارے دی پہلی آیت ہی جناب تلاوت کر لینا نماز دا ذکر اللہ نے فرمانے دے بعد ارشاد فرمایا وَلَذِكْرُ اللَّهِ اکبر سب تو وڈا ذکر نماز اللہ دا ذکر سب تو وڈا کی وَلَذِكْرُ اللَّهِ اکبر نماز دا پوری آیت نہ بجا کے آپ پڑھنا تاکہ تو ہور بھی بہت ساری چیزاں تفسیراں دے اندر مل جان گیاں اس واسطے میں عرض کر رہا ہوں اللہ کریم نے فرمایا تسی لوگ کیو بل تؤثرون الحیات الدنیا بلکہ تسی لوگ تے دنیا نو ترجیح دیندے ہو دنیا تے ہی ڈل جاندے ہو والآخرت خیر وابقا فرمایا آخرت حالانکہ اے جڑی والآخرت خیر وابقا اے واو عاطفہ نہیں جدا میں نے اور بندا نہیں اے واو جڑی ہے نا واو بھی تفسیری ہے جویں فا تفسیری ہے نا پیچھے گزری پچھلی آیت اندر اسی طرح وا ہاں جی واو جڑی اے بھی تفسیری ہے ادھر ویکھنا غور فرمانا جناب اللہ کریم نے فرمایا بڑے پیار نال بڑی محبت دے نال وذکر اسم ربہ فصلی اگے فرمایا تسی لوگ اس دنیا نو ترجیح دیندے ہو حالانکہ والآخ واو حالی آ گئی حالانکہ والآخر تو خیر وابقا حالانکہ آخرت بہتر بھی ہے اور باقی رہن والی بھی ہے
جی دنیا دی حقیقت آج جناب کھل کر کے سامنے آ جائے گی میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا توجہ فرمانا ترمذی شریف دی صحیح سند نال حدیث حضرت ابو حریرہ رضی اللہ تعالی نے دے راوی نے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا خبردار فرما دیا گویا آپ فرما دیا اللہ خبردار او دنیا والو خبردار ان الدنیا ملعونا اے جی دنیا جڑی ہے ساری دی ساری دنیا ملعون ملعون ما فیہا ایدے اندر جو کو جے ملعون ہے اگے فرمایا الا ذکر اللہ مگر اللہ دا ذکر سبحان اللہ اللہ دی یاد ملعون نہیں باقی دنیا دی حسیت کوئی نہیں ایتے ملعون ملعون ما فیہا جو کچھ دے اندر ملعون الا ذکر اللہ مگر اللہ دا ذکر تے اللہ دی یاد اور دوسرے نمبر تے فرمایا وما ولا اور او عمل جڑے اللہ دے پسندیدہ عمال او عمل جڑے اللہ نو چنگے لگ دینے اللہ دے محبوب عمل دیکھو قرآن یاد کرنا اللہ دا محبوب عمل ہے نا ہے جی اللہ دا پسندیدہ عمل ہے اللہ سونا انو پسند کرتا ہے یعنی قرآن یاد کرنا حدیث نو یاد کرنا پڑھنا علم حاصل کرنا نماز روزہ ہر چیز دے اندر آگئی چنگے چنگے جتنے کام نے اللہ دی یاد اندر جڑے اللہ نو چنگے لگ دینے او لعنت تو بچے ہوئے کیوں جی طالب علم قرآن پڑھ رہا ہے حدیثاں پڑھدا پہ آئے جڑے عالم دین نے او جناب قرآن پڑھ چکے حدیثاں پڑھ چکے تفسیراں پڑھ چکے عالم بن چکے لیکن پھر بھی اللہ کریم نے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا سونیا اے دو عمل دو ہستیاں اجدیاں اے وما والا اے دے اندر شامل ضرور نے مگر او نادا خصویت سید یہ دنال یعنی الگ حسیت نال پروٹوکول نال اُلنا دانا الگ لے لیا جاوے میرے نبی نے فرمایا عالم او متعلم علم والا کیوں جی عالم اور علم حاصل کرنے والا میرے اور جناب جتو ہڑے جیسا طالب علم اے دو سپیشل تذکرہ اینا دا فرمایا اے لعنت تو بچے ہوئے دنیا دان دادا لگا دیاں چلا جانا میرے پیارے ویر اہمتنی اللہ کریم نے فرمایا زینا للناس حب الشہوات من النساء والبنین والقناطیر المقنطرة من الذهب والفضة فرمایا لوگاں واسطے مزین کر دیتی گئی محبت کی دی محبت عورتاں نال رغبت دی عورتاں دی چاہت دی محبت کیوں جی عورتاں نال رغبت دی محبت زینا للناس ہیں جی زینا للناس لوگاں واسطے یعنی انہوں مزین کر دیتا گیا بنایا سواریا گیا حب الشہوات من النساء عورتاں نال رغبت دی محبت والبنی اور بیٹیاں دی محبت والقناطیر المقنطرة من الذهب والفضة اور فرمایا سونے چاندی دے بڑے بڑے ڈھیر اونا دی محبت یعنی دولت دی محبت ہاں جی بندے واسطے مزین کر دیتی گئی نالی فرمایا والخیل المسوما ہاں جی کلیان پانچ کلیان نشان زدہ گھوڑے اُنہ دی محبت جی جی اور نال فرمایا وَالْأَنْعَام چوپائے والحرس کھیتیاں
اینا ساریاں چیزاں دی محبت مزین کر دیتی گئی اور نالی فرمایا وَذَلِكَ اللہ کریم نے فرمایا وَذَلِكَ مَتَاعُ الْحَيَاةِ دنیا اے سارے دا سارا دنیا دا مال دنیا دی متاع فرمایا والله عنده حسن المآب اصل تے ٹھکانا اللہ دی طرف لوٹنا اے اللہ سونے دی طرف لوٹ جانا اصل ٹھکانا اے نا اللہ نے کتنے ہی پیار نال کتنی اہمیت وعدے کر کے بات فرمائی اے نال دوسرے مقام تے دنیا دی بے رغبتی دائزہ اللہ کریم نے اعلان فرمایا تذکرہ فرمایا آخرت دی بہتری دا تذکرہ فرمایا نال ہی اللہ کریم نے انج دے جملے بیان فرمائے ومل حیات الدنيا إلا متاع الغرور بندیا اے دنیا دنیا دی محبت دنیا دا مال اے تے بڑا بڑا دھوکا اے تو کھچنا آ جائی کدرے جی میرے سونے ویر اے دنیا کیڑی چیز ہے میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی سماعت فرما دیا جانا صحیح مسلم شریف دی حدیث ہے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی جناب حضرت ابی سعید فرما دینے میں پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو خطبہ ارشاد فرما دیا ہویا سنیا اس خط خطبے دے اندر اور بھی گلاں جڑی گل مینوں یاد رہی اللہ دے نبی نے یہ بھی بات فرمائی ہے اللہ دے پیارے نبی فرما دینے کہ جناب ان الدنیا قذرۃ حلوا فرمایا دنیا سر سبز و شاداب مٹھی ہے مٹھی حلوا ہاں جی بڑیاں شیرینیاں نے دیا دنیا دیا بڑیاں مٹھاساں نے دیا بڑے سا بڑی سر سبز دنیا وَإِن فرمایا وَإِنَّ اللَّهَ مُسْتَخْلِفُكُمْ فِيهَا فَنَادِرٌ كَيْفَ تَعْمَلُونَ اللہ تُعَنُ زمین تے یعنی حکمرانی دے کے تسلط دے کے کچھ لوگاں دا بڑا بنا کے کیوں جی کچھ لوگاں دا قائد بنا کے امام بنا کے خطیب بنا کے اپنے آپ نو کیوں باہر کڈیے اللہ کریم کہندا اے اے توہانو جناب عہدہ دے کے ہے جی کیوں دیندا اے اے دے اندر فناظر کیف تعملون اللہ کہندے نے اسی ویکھیے کہ تسی عمل کے ہو جے کر دیو اپنی ڈیوٹی نو پکتان دے کیویں ہو ہاں اللہ کہندا اسی ویکھیے تسی کے ہو جے عمل کر دیو نال ہی میرے نبی نے فرمایا اللہ فَاتَّقُ النِّسَا پہلے میرے نبی نے دنیا دی بات فرمائی اللہ فَاتَّقُ دنیا وَاتَّقُ النِّسَا او بچے آجے دنیا تو بچے آجے عورتاں تو ایتھے چنگیاں عورتاں مراد نہیں جڑی نکارا عورت بد عمل عورت بے صبری عورت اودے تو بچنے دا اللہ نے حکم ارشاد فرمایا ہے یعنی عورتاں دے فراڈ تو عورتاں دیاں چلاکیاں تو بچے آجے ساریاں ایک جیسیاں نہیں عورتاں دے وچ تے نبیاں دیاں ماماں وی نے نبیاں دیاں بیٹیاں وی نے نبیاں دیاں بیویاں وی نے جنہاں دے بارے اندر اللہ کریم نے فرمایا نبیاں دیاں بیویاں دیاں واریاں اللہ فرماوے یا نساء النبی لستنک احد من النساء نبی دیو بیویو تو
تسی عام عورتاں جیسیاں نہیں ہو بلکہ تسی تے نبی دیاں گھر والیاں ہو فرمایا نا عام عورتاں جیسیاں نہیں نال لمبی بات تے پورے رکوع اندر سورہ احزاب دا یعنی پورے دا پورا رکوع ہے اللہ اکبر 21واں پارا ختم ہو رہے ہے 22واں پارا شروع ہو رہے ہے کچھ ایتاں یعنی تین ایتاں 21ویں پارے دے آخری تین ایتاں اور چار آیات پورے رکوع دیاں سات آیات نے اور جناب چار ایتاں 22ویں پارے دیاں شروع دیاں چار آیات ایدے اندر اللہ کریم نے اے وی تے گل فرمائی اے نبی دیو بیویو اگر تسی چنگے عمل کرو گیاں تے اللہ کریم اجر وی تانوں دگنا عطا فرمائے گا اگر برا عمل کرو گیاں جتنی شان زیادہ اتنا عمل دا مرتبہ تے عمل دا جناب اجر زیادہ ہوئے گا اور جویں شان زیادہ کوئی جگہ بڑی متبرک مسجد ہے بیت اللہ ہے مسجد نبوی ہے اوتھے کوئی برا کام کرے تے او دا گناہ وی زیادہ نبی دیاں بیویاں نو اللہ نے آکھے اگر تسی کوئی برائی کرو گیاں تے پھر تانو عذاب وی دگنا ملے گا اللہ اکبر کوئی بندہ اترا نہ جائے کسے نو اللہ تعالی شان عطا فرماوے رب دی دتی ہوئی او دے تے اترانا نہیں او دے تے میں نہیں کرنی نانا مٹ کر کے رہو گے جتنے بڑے عالم او اپنے آپ نو رول کے تے مٹا کے رکھ دینے جتنے بڑے تے جنہاں دے پلے کچھ نہ ہوئے ساڈے ورگے سنبھالے ہی نہیں جاندے کدھرے ہے اللہ اکبر اللہ اللہ ہے جی کچھ نہ ہوئے کول تے پھر بہتا اتراندا بندہ بہتا اپنے آپ نو سمجھدا پتہ نہیں کی بن گیا میں ہے جی لیکن قرآن پاک نال جڑن دی وجہ کر کے اے دین دی وجہ کر کے اللہ عزت بڑے بڑے نو دیندا ہے سید عبدالغفار مشہدی شاہ صاحب رحمت اللہ علیہ او فرمایا کردے سن قرآن پڑھو گے ساڈا طالب علمی دا دور سی او جی اللہ دے بنیاں نے تربیت کیتی ہے فرماندے ہوندے سن کہ تسی قرآن پڑھو گے جڑے قرآن نال جڑو گے دین پڑھو گے اللہ تانوں بڑیاں عزتاں دے گا دیندا اللہ عزتاں قرآن نال جڑن والیاں ساریاں نوں ہے کیوں جی عزت سارے نو اللہ عطا فرماندا ہے لیکن سنبھالدا کوئی کوئی ہے عزت سنبھالدا کوئی کوئی ہے انہاں دی ایک ایک گل میرے اعظم خان صاحب ایک ایک گل انہاں دی سونے دے پانی نال لکھن والی خدا دی قسم اللہ دے ولی سن انہاں کول 5-10 منٹ بہ جانا انج ہوندا سی جے اسی پورے سال دی تعلیم 2 سالاں دی تعلیم ہی پڑھ لی اتنی تبدیلی اتنا جناب اللہ اکبر اپنے آپ چ بندہ اپنے آپ نو کئی واری اونا دی مجلس دا اثر سی میں ایک حدیث پڑھی کہڑے بڑے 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 جناب مشہور لوگ ہون گے بڑے جبیاں تے کبیاں والے اونا دی نسبت ایک بندہ ایسا ہوئے گا جنوں کوئی جاندا ہی نہیں ہوئے گا رلیا کھڑیا غریب بڑا جا بندہ کسے نکرے رہ کے زندگی گزاردا پیا ہے اے بڑے بڑے تریاں والے بڑے بڑے جبیاں والے بڑے بڑے جناب بڑے بڑے اچھے لوگ اور بڑے بڑے علامہ دفاما اونا نالوں کئی ہزار سال پہلے اے رڑیا کھڑیا بندہ جنت جا رہا ہوئے وہ حدیث بڑی میں شاہ صاحب کو لے گیا میں کہا شاہ صاحب جی میں تے چھڑنا ہے مولوی پڑھا ہاں جی اتھے تے بندہ جناب کدھرے ہار پائے جا رہے ہیں کدھرے جناب بڑیاں عزت کدھرے سٹیج کدھرے جناب اشتہار کدھرے دیاں شاہ صاحب کہندے نے کاری صاحب کیڑے امتحاناں نوں پہ گئے اللہ دے بندے ہو یہ دا اے مطلب نہیں مصنوعی اپنے آپ نوں بنائی پھرنا مصنوعی پروٹوکول لئی پھرنا ہاں جی جو جھوٹ بول بول کے پروٹوکول ایک بندہ ایسا ہے خدا دی قسمیں تسی وہ گل سنو نہ سنو تے دوبارہ پوری زندگی پتہ چل جائے نا وہی گل کا تسی پکو جناب اللہ اکبر اللہ یہ تے اسی بڑی عزت کرنے ہیں تینوں تے فولاں دے ہار پاڑ دی بجائے اگو جوتیاں وگانیاں چاہیدیاں نے کہ وہ جے بندے تے وہ جھوٹ صاف جھوٹ بولدا ہے صاف جھوٹ بولدا ہے جھوٹ بولدا ہی پھڑیا گیا بالکل ہی صاف جہد بارے جھوٹ بولیا وہ تو فون کر کے پوچھا گیا کیوں جی یہ گل ہوئی انہیں کہا سانو ادا پتا ہی نہیں سانو پتہ ہی نہیں اس گل کا سارے کول نہ آیا نہ اسی انہوں منگایا نہ سارے کول اسی گل اے کہی کہ جناب تو اے اسی تو انہوں کوئی دیاں گے تو اے کوئی دیاں گے کوئی گل نہیں صرف پروٹوکول بنان واسطے جھوٹ بولیا جا رہے ہیں اللہ استغفر اللہ کچھ لینا نہ دینا اللہ دے بندے ہو کہڑے پاسے لگ گئے ہو اس واسطے میں عرض کر رہا میرے پیارے ویر سمجھدیاں چلا جانا میرے تیرے پیارے پیغمبر جناب محمد
محمد صلى الله عليه وسلم نے فرمایا على فتقوا الدنيا واتقوا النساء. اللہ دے بندے ہو دنیا تو بچے ہو عورتان دے فتنے تو بچے ہو. اے جے ترجمہ ہن صحیح ہو ترجمہ ہویا ہے جی جی. اگے میں دس رہا ہوں اگے دس بھی چکی آگے آ رہی ہے بعد کہ عورت عورت نیک عورت بہت بڑا خزانہ ہے قیمتی دنیا دے ساری دنیا دے نالوں نیک عورت زیادہ قیمتی ہے. اللہ جی جی میرے پیارے ویر میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ ایوی بخاری شریف دی حدیث ہے. حضرت عبداللہ بن عمر فرما دینے میں نو پیارے نبی نے موڑے تو پکڑیا کندے تو پکڑ کے آپ نے فرمایا عبداللہ کل فی الدنیا کانکا غریب او عابر سبیل. اب ابن عمر عبداللہ بن عمر دنیا چیج رو جویں کوئی مسافر سفر کر دیا ہویا تھوڑی دیر سائے دے نیچے دم لے کے اپنے سفر تے روانہ ہو جاندا ہے. اتنی کہ دنیا ہے اتنی کہ دنیا ہے. فرمایا اج دنیا چ رہے سونیا جویں غریب لوگ رہندے نے. اللہ دے نبی سونے نے عرض کیتا سی اللہ سونیا بس اتنا ہے کہ میں نو ایک ٹائم مل جائے ایک دن روٹی مل جائے دو دن نہ ملے تے بھوک نال تڑپا تے بھوک نال تیرے کولو منگا تے تیرے سامنے منگ دیا منگ دیا آنسو بھی نکلان پھر بھوکے نو جدو اگلے دن دیویں گا لکما کھانے دا تے کھا کے اللہ مزہ آئے گا لطف آئے گا تیرا شکریہ ادا کرنے دا. نبی نے فرمایا سے اللہ سنے میں غریباں چی رواں غریباں چی اٹھایا جایا. سبحان اللہ سبحان اللہ. اگر دنیا دی کوئی حیثیت ہو دی تے نبی پاک نو اللہ کتنا کوئی دین دے ہاں جی. دنیا دی کوئی حیثیت ہوندی ذرہ برابر جی میرے پیارے ویر دنیا دی حیثیت ہے ہی کوئی نہیں. حضرت عبداللہ بن عمر اس حدیث دے بعد اللہ دے نبی دی حدیث سنانے دے بعد اپنا انہاں دا اپنے اقوال نے اپنے ریمارکس بیان کردے ہوندے سن کہندے ہوندے ایوی امام بخاری رحمہ اللہ تعالی نے اپنی صحیح اندر بیان فرمایا درج فرمایا انہاں دا قول فرمایا کردے سن بندے اگر صبح ہو جائے تے شام دا انتظار نہ کر شام ہو جائے تے صبح دا انتظار نہ کر اور اپنی صحت نو بیماری تو پہلے غنیمت جان اپنی زندگی نو موت تو پہلے غنیمت جان. کتنا پیارا آواز فرمایا میرے نبی دی اس حدیث دے بعد انہاں نے کتنا پیارا خطاب فرمایا عن ابی ہریرہ رضی اللہ تعالی سبحان اللہ جی جی صحیح مسلم شریف دی حدیث ہے. جتنی دیر تک حدیث پڑھی نہیں سی اسی سنی سی بغیر حوالے دے کسے سنائی تے انج لگدا سی جویں شاید حدیث نہ ہوئے لیکن صحیح مسلم شریف جو مل گئی ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے دے راوی نے اللہ دے نبی نے فرمایا الدنیا سجن المومن و جنت الکافر. اللہ دے نبی فرمایا دنیا مومن واسطے قید خانہ ہے تے کافر واسطے جنت. یعنی جنت کوئی پوچھ کے چھوڑی نہیں جنت دے وچ کوئی تیرے تے پابندیاں نہیں ہونیاں کوئی کچھ نہیں. تیرا جو دل چاہے گا وہ تینوں ملے گا جو جی دے اندر آئے گا دل اندر آئے گا اللہ تیری دل دی ہر خواہش پوری کرے گا. جنت ایسی چیز ہے کیوں جی تے دنیا دنیا قید خانہ ہے مومن واسطے کیونکہ دنیا دے وچ کافر جڑا ہو جی جنت تاں آکھیا گیا کہ وہ جو دل چاہتا کرتا ہے کیوں جی وہ پابند نہیں گا. کہ مسلمان کلمہ پڑھدا ہے اللہ تے اللہ دے رسول دا اللہ تے اللہ دے رسول دے احکام دے دائرہ کار اندر مسلمان قید ہے جدر اللہ تے اللہ دے رسول نے ویکھن تو منع فرمایا ہے جی مسلمان ادھر ویکھدا نہیں جدر چلن تو منع فرمایا چلدا
جیڑی چیز سنن تو منع فرمایا سندا، مرضی اپنی نہیں کرتا، مرضی اللہ رسول دی کر مند ہے۔ اللہ رسول دی مرضی منن دی وجہ کر کے مسلمان ایک اس قانون اور ضابطے دے اندر قید ہے قید۔ دنیا تے مسلمان جو چاہے نہیں کر سکتا، جو اللہ رسول چاہن وہ کرے، وہ کرے تے اس قید خانے نو قید آکھیا گیا ہے۔ اس دنیا نو مومن واسطے دنیا قید خانہ، اور کافر واسطے و جنت الکافر، کافر واسطے کی ہے جنت، جو مرضی کرتا۔ پھر اے حدیث صحیح مسلم شریف دی، ٹھیک ہے نا جی؟ یاد رکھنا میرے پیارے بھائیو، کوئی علم سیکھ کے جایا کرو، اے قصے کہانیاں ہا ہو دیاں باتاں انہاں تو ذرا گریز کرو، ماحول بدلتا جاتا ہے، دنیا تبدیل ہو رہی ہے، لیکن اسی لوگ اتھے ہی لگے ہوئے ہیں کہ جناب ادھر ادھر دیا جو مار کے جھوٹیاں روایتاں بیان کر کے جو دل کرتا ہے بیان کر کے۔ ایک بندہ کہندا ہے، تقریر کرن لگیا نا، کہندا ہے جناب میں دلیلوں دا میہ پا دیاں گا۔ تقریر انہیں کیتی دو ڈھائی گھنٹے، تقریر تو بعد انہیں پوری تقریر چ قرآن دی ایک آیت نہیں پڑھی، حدیث بھی نہیں پڑھی۔ بندے کوئی ہون گے وچ سیانے ہیں جی، کہندے بندے کہن لگے مولوی صاحب تسی کیا سی، میں دلیلوں دا میہ پا دیاں گا، تسی تے ایک چھٹ بھی نہیں وسائی، ایک چھٹ بھی نہیں وسائی، ایک آیت نہیں پڑھی، حدیث ایک نہیں پڑھی، تے دلیل تے ایک بھی نہیں دتی۔ کہندے اللہ واہ واہ، میں تو اتنی ساری دلیل دے چھڑیاں، اگے کیڑیاں، اگے جیڑیاں جیڑیاں میرے دل چائیاں، سد ہو گئی یار، جیڑیاں جیڑیاں میرے دل چائیاں، انہوں بھی دلیل سمجھ لیندے لوگ۔ اللہ دی پناہ، مولوی اجدے ہون تے عوام دا کی بنے گا بچاری دا؟ ہے جی، مولوی جو پڑھیا ہی نہیں، نہ قرآن دی انہوں آیت آتی ہے، نہ حدیث آتی ہے، تو جڑیاں جڑیاں دل چاہیاں وہ دلیل دیتی گیا تو واز کر لیا، تو پھر عوام دا بچاری دا کی حال ہوئے گا جی؟ مولوی اسی انج دے ہوئیے جی؟ میرے پیارے ویر سن ذرا، اللہ اکبر، اللہ اللہ، جناب صحیح مسلم شریف دی حدیث ہے، بخاری اندر بھی موجود ہے، متفقا علیہ روایت ہے نا، اللہ اکبر، کیڑا بڈڑا بندہ جڑا دو چیزاں دے بارے اندر نہیں جے رجدا، ایسا بوڑھا آدمی۔ حضرت ابو ہریرہ روایت کر دینے، اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جناب بوڑھے انسان دا دل دو چیزاں نال، جناب دو چیزاں دے بارے اندر ہمیشہ جوان رہندا ہے۔ بوڑھے بندے دا دل دو چیزاں دے بارے ہمیشہ ہی سدا ہی جوان رہندا ہے، بھاویں سو سال دا بابا سوا سو سال تک کیوں نہ ہو جاوے، پر او دا دل دو چیزاں دے بارے اندر بڈھا ہوندا، او جوان ہی رہندا ہے۔ فرمایا کیڑیاں کیڑیاں چیزاں؟ جڑی دنیا دی حقیقت جو میں دس رہا، پیارے نبی نے پہلی بات یہ ارشاد فرمائی، فی حب الدنیا، دنیا دی محبت، یہ دے بارے اندر بندے دا دل بڈھا نہیں جے ہوندا، جوان ہی رہندا ہے۔ ایک جگہ تھے نا، میرے حافظ محمد شاید مٹھو صاحب نعت پڑھ رہے سن، چشتیاں دے علاقے، چشتیاں ہاں جی، تیرہ مراد چوتھے سڑا جلسہ پچھلے دنوں نعت پڑھ رہے سن، تے ایک بابا جی آئے، کوئی جناب ویسے تو کوئی بندہ 50 روپیہ دے رہا انہاں دی خدمت کر رہا، کوئی جناب 10 بھی دے رہا، کوئی جناب 100 دے رہا، بابا جی آئے انہوں نے 1000 روپے کا نوٹ کٹ ماریا، ہے جی 1000 روپے کا۔ میں آکھا ویکھو یار، حالانکہ میں یہ حدیث سنائی، میں حوالہ دتا، میں آکھا ویکھ لو، حالانکہ بڈھا بندہ ہے جی، وہ دنیا دا زیادہ لالچی ہو جاتا ہے، ہے جی آپ دے پتر نو کہندا ہوئے ہوئے جی، مسیت نو کوئی دے پوے نا وہ بیٹھا، ہے جی تو بس کلاس لگ جاتی ہے، گھر جا کے وہ کمبختی آ جاتی ہے، ہے جی بابا کہندا ہے اتنا اوکھا کمایا، چھیتی دینے تو 10 بوریاں 20 بوریاں سیمٹ دیاں دے آیا، ہے جی ایڈی جلدی ہے وہ جناب۔ حالانکہ میں آخیا بابا ہو کے ویکھو، بوڑھے بوڑھا بابا جی ہے، تو ماشاء اللہ یہاں دا دل جواناں نالوں بھی زیادہ جوان ہے، نیکی واسطے ہے۔ اللہ اکبر، اللہ جی، میرے پیارے ویر توجہ فرمانا ذرا، یعنی بوڑھا بندہ، بوڑھے انسان دا دل دو چیزاں دے بارے اندر جوان رہندا ہے، ایک فی حب الدنیا، دنیا دی محبت، و طول العمل، اے عین نال عمل نہیں، حمزے نال عمل، ہاں جی حمزے نال عمل دا مطلب ہوندا ہے امید، یعنی لمیاں لمیاں امیداں، کیوں جی
سو سال کا بابا کہتا یہ بھی کر لوں یہ بھی کر لوں پتر پتر سارے ویا دیتی ہیں ساریا ویا دیا پیسہ بھی چنگا کمایا چنگا پیسہ کو کہتا یار میرے پوترے سارے ویاہ جان نا میرے جیندیا جیندیا ہے جی میری پوتیاں ویاہیا جان دوتے دوتیاں بھی ویاہ جان تیاں بھی یہ بھی کام کر لا یہ بھی یہاں پھر اگے آئے گا یہاں کے کلے کلے کا مکان ہونا چاہیے کلے کلے دیا سواریاں ہونی چاہیے جی کسی نے جہاز مل گیا تو پھر وہ کہتا نہ سارے ایک ایک جہاز ہونا چاہیے یعنی مرن تک 500 سال کی زندگی پاوے ہو جائے یہ امیدیں نہیں مکدیاں ہے جی تو فرشتہ اجل بالکل موت آ جاتا ہے بس یہ امید وہ جوان ہی رہتا ہے اے دو چیزاں دے بارے اندر بوڑھے بندے دا اللہ اکبر اللہ اللہ جی میرے پیارے ویر غور فرمانا ذرا بات نو اختتام تے لے آئیے مسلم شریف دی ایک اور حدیث سنو تے ایمان تازہ ہو جاوے عن انس رضی اللہ تعالی قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللهم لا عيش الا عيش الاخره فاصلح الانصار والمهاجر میرے نبی نے فرمایا لوگو کوئی ایش ایش نہیں ہے دنیا دی لا عیش الاخرہ مگر آخرت دی ایش ایش ہے اللہم لا عیش الا عیش الاخرہ جڑی ایش ہے ہوتے اصل آخرت دی ایش ہے دنیا دی کیڑی ایش ہے اللہ سونیا میرے نبی نے دعا کی تھی فاصلح الانصار والمہاجرہ اللہ میرے انصاریاں دی مہاجرہ دی اصلاح فرما دے سبحان اللہ میرے نبی نے کتنی پیاری دعا دیتی ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا او لوگو دنیا دنیا اے میں حدیث جڑی سنان لگیا جے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے صحیح مسلم دی ابن ماجہ دی اور مسند احمد دے اندر بھی حدیث موجود ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو دنیا بہترین مال دنیا دا سامان بہترین دولت ہے عن عبداللہ ابن عمر عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے پیارے نبی نے فرمایا انما الدنیا متاع فرمایا ہے دنیا بہترین اے دنیا سامان ہے جناب نفع کمان دا فائدہ اٹھان دا اے دنیا دنیا جڑی ہے مال ہے اور نہ فرمایا وليس من متاع الدنيا فرمایا شيء پوری دنیا دی کوئی چیز ککھ نہیں ہے ککھ نہیں شے شے ہوندے ماڑی جی ذرہ برابر شے کہندے نے عربی اندر فرمایا افضل من المرأة الصالحة گل اوتھے آ گئی نا افضل ترین دنیا دا مال نیک بیوی ہے سبحان اللہ دنیا تو بے رغبتی ہاں دنیا سے بیزاری اور آخرت کی تیاری اللہ اللہ اکبر آج وقت مکمل ہویا اللہ دی توفیق نال انشاءاللہ اسیں اے دنیا کی حقیقت پارٹ ٹو انشاءاللہ اگلے جمعے بیان کران گے اللہ دی توفیق نال اودے چ بڑے زیادہ دلائل نے اج دے جمعے نالوں وی زیادہ چیزاں مینوں ملیاں اودے اندر میں اپنے میدان اندر الحمدللہ ثم الحمدللہ میں کوشش کرنا کہ زیادہ تو زیادہ مواد زیادہ تو زیادہ سکہ روایات سکہ باتاں قرآن پاک دیاں آیات اور احادیث دیاں جناب احادیث دے نال مزین کر کے جناب نو ایک دستاویز پیش کراں اور جناب نو علم دا ایک خزانہ دے کے بھیجیا کراں میری ایک خواہش ہے اللہ تبارک و تعالی سانو سننے سنانے تو بعد عمل دی توفیق عطا فرمائے سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك